الرحمن الرحیم۔ سجنو، بیلیو، مترو، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، ہسدے پئے ہوسو، وسدے پئے ہوسو، اپنے رنگ نال، اپنے ڈھنگ نال اپنی خوبصورت زندگی بسر کر رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب، اک نویں پروگرام دے نال تہاڈی خدمت وچ حاضر ہاں۔ آواز کیوں نہیں آ رہی؟ میں خود میوٹ لایا ہویا، میں گل بات کر رہیا ساں، اس واسطے آواز نہیں آ رہی ہے۔ اللہ دے بابرکت نام توں کریے اج دی براڈ دا آغاز، جیہدے قبضہ قدرت ہے، تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے تے جیہڑا کدی وی کسے تے ظلم نہیں کردا۔ اللہ پاک 70 ماواں جتنا پیار کردا ہے انسان دے نال، اور انسان ہی ناشکرا ہے کہ اللہ دی نافرمانی کردا ہے۔ سب توں پہلے تشریف فرما ہوئے نیں بھائی محمد فیاض عطاری صاحب جی، اینوں خوش آمدید آکھنے آں، تسی آئے تے بڑا چنگا لگا۔ تے اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ دوسرے نمبر تے میری پیاری بہن محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، اوہ تشریف فرما ہوئیاں نیں۔ جی آیاں نوں، خوش آمدید، ویلکم تہانوں اسی آکھنے آں۔ تسی پردیساں وچ اور جتنے کہ میرے پردیسی بھائی نیں، میریاں بہناں نیں، اللہ پاک انہاں نوں اپنے امان وچ رکھے، ہسدے رہون، وسدے رہون، تے اللہ پاک انہاں نوں کدی وی کوئی غم دا سایہ نہ آوے۔ بھائی محمد فیاض عطاری صاحب فرما رہے نیں، اج میرے لئی دعا کر دیں، اللہ پاک تہانوں سلامت رکھے، تسی ہسدے رہو، وسدے رہو، دسدے رہو۔ دنیا دے اُتے کوئی وی کوئی کم ہوندا ہے تہاڈے نال، تے اوندا مطلب ایہہ ہوندا ہے کہ اوہ بہتری واسطے ہویا ہے۔ اللہ دے جیہڑے نیں فیصلے اُتے شکر گزار رہنا چاہیدا ہے اور اللہ نوں کدی وی ناراض نہیں کرنا چاہیدا تے ایہہ نماز دا اہتمام ضرور کردیاں رہنا چاہیدا ہے۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے۔ حمدِ باری تعالیٰ توں براڈ دا آغاز کریے اور انشاءاللہ تعالیٰ اج دی براڈ بڑی ہی کامیاب براڈ ہونی، کیونکہ اج the broad دا جیہڑا آغاز ہویا ہے، ایہہ دو نیک آدمیاں دے نال ہویا ہے۔ اک تاں محترم المقام عزت مآب بھائی محمد فیاض عطاری صاحب اور دوسرے نیں محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال ہے، اوہ میری براڈ تے آئیاں نیں۔ انہاں دے آون دے نال انشاءاللہ تعالیٰ براڈ بہت اُتے اُچے جائے گی۔ حمدِ باری تعالیٰ سنو کہ خدایا کسے دی وی تینوں نہ بھن اے، نہ پیندا توں پانی، نہ کھاندا توں ان اے۔ حساباں کتاباں توں دیندا توں ودھ اے، کدی دیندا لکھ اے، کدی کردا ککھ اے۔ میرے سچے مولا جے ملنا میں چاہواں، دس کوئی ٹکانا میں کتھے آواں؟ توں مسجد دے وچ ایں یا مندر دے وچ ایں، توں دارے دے وچ یا سکندر دے وچ ایں، توں صدیق وچ ایں یا حیدر دے وچ ایں۔ پہاڑاں تے ڈھونڈاں کہ جنگلاں چ ٹولاں، توں آہنا ایں سد مار میں تیرے کول آں، توں آہنا ایں سد مار میں تیرے کول آں۔ تیرے اگوں انج متھا ٹیکن دا شوق ہے، کدی ساہویں آ تینوں ویکھن دا شوق ہے۔ کسے مینوں دسیا اے جھلا نہ بن توں، کوئی چج دی گل کر، قل اللہ نہ بن توں۔ اوہنوں جا کے تک جیندی صورت وی ہووے تے ویکھن دے لئی جیندی مورت وی ہووے۔ خدا نال کرنا ہے الفت توں چنگی، نہ پاوے اوہ کپڑے نہ پھیرے اوہ کنگھی، اوہ صورت توں پاک ہے۔ اوہ میک اپ نہیں کردا، کسے نال بہہ کے اوہ گپ شپ نہیں کردا۔ نہ اماں نہ ابا نہ ہے اس دی بیوی، نہ رب ویکھے فلماں نہ ویکھے اوہ ٹی وی۔ اوہ صورت توں پاک اے، اوہ میک اپ نہیں کردا، کسے نال بہہ کے اوہ گپ شپ نہیں کردا۔ نہ اوہ دشمنی دے کدی روگ پالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے۔ نہ غزلاں نہ نظماں دی پوڑی تے چڑھدا، نہ اوہ سندا گانے، نہ اوہ شعر پڑھدا، نہ نظماں نہ غزلاں دی پوڑی تے چڑھدا۔ اوہ پروردگار اے، اوہنوں موت کوئی نہیں، کدی کر ہی سکدا اوہنوں فوت کوئی نہیں، کدی کر ہی سکدا اوہنوں فوت کوئی نہیں۔ خدا نال کرنا اے الفت چنگی، نہ پاوے او کپڑے نہ پھیرے او کنگھی۔ دبا کے توں سب راز سینے چلا جا، توں بغداد جا کے مدینے چلا جا۔ مدینے چ سجنو کیا مل گیا ہے، ملے مصطفیٰ تے خدا مل گیا ہے۔ تہاڈا بے پناہ شکریہ جیہڑے تسی میری براڈ تے آئے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، بے حد شکریہ، تسی ڈھیر دعاواں نال سانوں نواز رہے ہو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ پیارے بھائی، کیسے ہیں آپ؟ خیریت سے ہیں؟ اللہ پاک آپ کو سلامت رکھے، آمین۔ بھائی، آپ کے گھر میں سب خیریت ہے؟ میرے سب دیکھنے والے بھائیوں کو میری طرف سے السلام علیکم۔ محترمہ صغریٰ بتول صاحبہ ساریاں واسطے، یوٹیوب فیملی واسطے سلام بھیج رہیاں نیں، اور سلام کتھوں بھیج رہیاں نیں؟ مدینہ پاک دی پاک دھرتی توں، پوتر دھرتی توں بیٹھ کے ساڈے واسطے سلام بھیج رہیاں نیں۔ بے حد شکریہ محترمہ صغریٰ بتول صاحبہ، اللہ پاک تہاڈی اولاد نوں، تہانوں، تہاڈے خاوند نوں، تہاڈے پورے خاندان نوں اللہ پاک سلامت رکھے، اور جیہڑے تہاڈے اس دنیا فانی توں چلے گئے نیں، اللہ کریم انہاں نوں کروٹ کروٹ جنت عطا فرماوے۔ آمین ثم آمین۔ بھائی محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم تہانوں دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے۔ ابیات ہی میں پڑھنے نیں، ابیات پڑھ کے، ابیات جیہڑا ایسا کلام ہے جیہدے اندر بہت زیادہ نالج ہوندا ہے، اور نالج نوں تسی سکھن دی کوشش کیتی کرو۔ میں اج کل ویکھ رہیا نیٹ دے اُتے جیہڑے بیہودہ بیہودگی آ کے پھیلائیندے نیں، یا جیہڑے ڈانس وغیرہ مجرے یا جیہڑا کچھ وی نہیں سکھا رہے، انہاں دے چینل بڑے پروموٹ نیں تے بڑے اچے جا رہے نیں۔ اور جیہڑے ساڈے رنگے لوگ سادہ نیں، سدھے سادے نیں، انہاں دے جیہڑے چینل نیں، ایہہ ڈاؤن کیوں نیں؟ ایہہ میں اج اس تے بیٹھ کے بڑی تحقیق کیتی کہ آخرکار ایہہ وجہ کی ہے، انج ساڈے نال کیوں ہو رہیا ہے؟ میں جو 6-7 سال توں محنت کر رہیا ہاں تے چینل بوسٹ کیوں نہیں کر رہے؟ بس آج کی، بس آج کی تسی آکھنا چاہ رہے ہو؟ تسی کھل کے گل کرو نا، تسی میری یوٹیوب فیملی ہو اور تہاڈے نال ہی ساریاں گلاں باتاں ہونیاں نیں۔ اگر جو تہانوں کوئی لگ رہیا ہے کہ سانوں کس موضوع تے گل کرنی چاہیے، آپاں اس موضوع تے گل کراں گے۔ کوئی ضروری نہیں ہے کہ میری کوئی گل حرف آخر ہووے۔ اللہ تعالیٰ آپ کو دن دگنی رات چوگنی ترقی عطا فرمائے۔ بالکل جی، میں ایہو گل کر رہیا سوں۔ اور جیہڑے اتھے چنگا کم کرن والے نیں، اج دے میں اک ویڈیو ویکھ رہیا سوں، اک بندہ مینوں بڑا پسند ہے، ویسے اوہدے نال میری ملاقات تے نہیں ہے، اوہدی میں ویڈیو ہی ویکھنا ہوناں بڑے شوق نال، اور اوہ بندہ مینوں بڑا پسند ہے۔ اج میں اوہدی ویڈیو تے ویکھ رہیا سوں، اوہ اعتراض کر رہیا۔ کم اوہنے کی کیتا کہ اوہنے مسجد وچ کھڑے ہو کے اک اذان پڑھی، اذان پڑھ کے اوہ ویڈیو اپلوڈ کر دتی۔ اوہدے وچ کوئی غلط کم نہیں، کوئی کچھ نہیں۔ تھلے تنقید کرن والیاں دی اک لین لگ گئی جناب، تنقید کرن والیاں دا، تنقید جیہڑے کرن والے انہاں دا جم غفیر آ۔ اس طریقے لوک اس تے تنقید کیتی، حالانکہ ایہہ تنقید انہاں تے بندی ہے جیہڑے اتھے بیہودگی پھیلا رہے نیں، جیہڑے اتھے آ کے لوکاں نوں مطلب ڈانس، گانے، اس طریقے دا معاملات جیہڑے اتھے دے رہے نیں، تنقید انہاں تے بندی ہے۔ اوہ بندہ تے اک بڑا شریف اور بڑا نیک اور بڑا موٹیویشنل بندہ ہے جنہوں میں ویکھ رہیا سوں تے اور اوہدے تے تنقید لوک کر رہے ہن۔ بہرحال لوکاں دی اپنی مرضی ہے تے کریئیٹر جیہڑا ہوندا ہے، ایہہ لوکاں دے انٹرسٹ دے مطابق ویڈیو بنا رہیا ہوندا ہے۔ جیہو جیہے لوک چاہ رہے ہوندے نیں، اوہو جیہا کنٹینٹ بنانا شروع کر دیندا ہے۔ تے میں کیوں ناکام ہویا؟ ناکام تاں خیر میں نہیں ہاں۔ جتھے میرے رنگے، تہاڈے رنگے جیہڑے میرے مخلص سجن نیں، بیلی نیں، متر نیں، میری یوٹیوب فیملی ہے، تہاڈے رنگے چند مخلص لوک ہور آ جاون تے میں سمجھنا کہ میں کامیاب ہو چکا، کیونکہ مخلص چنگے ساتھی قسمت نال ہی لبھدے نیں، چوکھے بیلی ڈنگ ٹپاؤ ہوندے نیں۔ بالکل جی، جیہڑے نا تہاڈی زندگی دے وچ اچھے لوکاں دا آنا ایہہ نصیب ہے اور انہاں نوں سنبھال کے رکھنا ایہہ ہنر ہوندا ہے۔ تے بالکل جناب، اچھے لوک آ جاون، انہاں دی پہچان کیویں کرنی؟ جیہڑا تہاڈے دکھ سکھ دے وچ تہاڈے نال کھلوتا ہووے، اوہ مخلص ہوندا ہے۔ اور جیہڑا دکھ دے ٹائم غائب ہووے تے کھاون دے ٹائم حاضر جناب، اوہ بندہ دو نمبر ہوندا ہے۔ جدوں تہانوں کوئی کم پے جائے گا تے اوہدے بہانے تسی سن لینا کہ میں اج انج وگ گیا تے میں اوہ ہو گیا تے میرا ایہہ نہ ہویا تے میں ونج نہ کر گیا۔ اوہ تہاڈا مخلص بندہ نہیں، اس دے کولوں تسی بالکل بچ کے رہنا، 100 کوہ دور رہنا اوہ بندے کولوں۔ اوہ کیویں اک بڑا عجیب شعر ہے کہ اوکھے ویلے کم نہ آئے، کیویں اک شعر آ، اوکھے ویلے کم نہ، اس بے دردے سنگی کولوں بہتر یار اکیلے۔ ایویں دا کوئی شعر آ کہ جیہڑا اوکھے ویلے کم نہ آوے، اوہدے کولوں اکلا ہی چنگا ہے بندہ، اکلا رہ لینا۔ چلو خود نوں تسلی تاں ہوندی ہے نا بھئی کوئی وی ساڈے نال نہیں۔ ایہہ اس طریقے دے لوک ہوندے نیں کہ تہاڈے ایہہ غم اُتے، تہاڈی ناکامی اُتے خوش ہو رہے ہوندے نیں، دلی طور تے خوش ہو رہے ہوندے نیں اور اتوں رکھ رکھا کر رہے ہوندے نیں، تہاڈے منہ رکھن پاروں رکھ رکھا کر رہے ہوندے نیں۔ ایہو جیہے لوکاں کولوں بالکل بچ کے رہنا ہے۔ اچھا جناب، اک شعر میں تہاڈے لئی بھیج رہیا، شعر سن کے اس تے داد نہ ہووے تے چلو تہاڈی مہربانی اے، تسی میرے نال میری براڈ تے آ جاندے او۔ میرے واسطے تے میں سمجھنا کہ اتنا ای اعزاز اے۔ گل سیانے لوکاں دی، گل سیانے لوکاں وی ایہہ سچی اے، گل سیانے لوکاں دی ایہہ سچی اے، کجھ وی ہووے بڈھے طوطے نہیں پڑھدے۔ بالکل جناب، کیڈی سچی گل سیانے کر گئے نیں کہ بڈھے طوطے نہیں سمجھائے جا سکدے۔ بالکل جناب، جنہاں دیاں متاں وگڑ گئیاں نیں، بڈھے وارے۔ بچیاں دی جیہڑی گروتھ ہوندی اے نا، ایہہ ہوندی 8 توں 10 سال تیکر۔ 10 سال تیکر ایہناں دے ذہن دے اُتے جیہڑے کجھ نقش کر دیو گے، وڈے ہو کے اوہناں نوں کم آنا اے۔ تسی آپ تے اندازہ لا لو، تسی جیہڑے 10 سال دی عمر توں پہلے پہلے پڑھیا سی، اوہ تہانوں یاد اے، اس توں بعد جیہڑا پڑھیا سی، اوہ تسی بھل چکے ہونے نیں۔ جیہڑی نقش تسی کر دینا 10 سال توں پہلے پہلے بچیاں دے دماغ اُتے، جیہڑی گل نقش کر دینی، اوہ حرف آخر اے، اوہ جناب مردیاں تیکر نقش رہنی۔ اور اس توں بعد سمجھانا انج ای اے۔ کیڈی سچی گل سیانے کر گئے نیں کہ بڈھے طوطے نہیں سمجھائے جا سکدے۔ بڈھے طوطے جیہڑے ہوندے نیں، اوہناں نوں سمجھانا جناب فضول ہوندا اے۔ تے پتھر چت جنہاں دے باہو، اوتھے ناقص وسنا میاں۔ جنہاں دے چت ای پتھر ہو جاون، اوتھے میاں کی وس کے کرنا اے جناب؟ اوتھے میاں دا وسنا ناقص ہوندا اے۔ جیندے وچ ڈبے فرعون زمانے دے، جیندے وچ ڈبے فرعون زمانے دے، اوسے پانی دتے راہ فقیراں نوں۔ بالکل جناب، ایتھے بڑے بڑے ہیبت خان آئے، بڑے بڑے ایتھے طاقتور لوگ آئے اور اوہناں نوں کسے نوں مچھر کھا گیا، کسے نوں پانیاں نے ڈبو دتا اور کوئی اگ دے حوالے ہو گئے۔ جیہڑے اپنے آپ نوں خدائی دعویٰ کردے ہن، اوہ لوگ ایتھے نہ رہے، اوہ چلے گئے۔ توں تے میں کی گانج ہیں جناب؟ اوہ بڑے ہیبت والے لوگ ہن، بڑے ظالم لوگ ہن اور اوہناں نے حکومت کیتی۔ جیہڑا نمرود اے، ایہہ اپنے آپ نوں بادشاہ سدیندا ہا اور حضرت ابراہیم علیہ السلام دے نال ایہدا مناظرہ وی ہوندا رہیا۔ حضرت ابراہیم علیہ السلام نوں آکھن لگا کہ اوہ خدا نہیں اے، خدا میں ہاں۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا، میرا خدا تاں ماردا وی اے تے میرا خدا زندگیاں وی دیندا اے۔ توں خدا ایں تے توں ایہہ کر کے وکھا سکے، ایہہ کم کیہڑا اوکھا اے؟ اوہنے اک بندے نوں پھانسی دینا ہا، اک بندے نوں اوہنے آزاد کرنا۔ جیہنوں اس آزاد کرنا، اوہنوں پھانسی دے دتا، تے جیہنوں اس پھانسی دینا، اوہنوں آزاد کر دتا۔ اس آکھیا، لے، ایہہ تے میں وی کم کر لیا۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا کہ میرا خدا سورج نوں چڑھدا وی اے، سورج نوں غروب وی کردا اے۔ میرا خدا سورج چڑھدا اے، جس پاسوں میرا خدا سورج چڑھدا اے، اس توں دوسری طرفوں توں سورج چاڑھ کے وکھا۔ ایتھے آ کے بیلی دی ہوا نکل گئی، ٹائٹ ہو گئی ہوا، نہ کر سکیا۔ لیکن اوہ اتنا ہیبت آ، بہت ظالم آ، بڑا ای ظالم آ۔ جدوں فیر اللہ نے اس تے عذاب بھیجیا تے ٹنڈے مچھر نوں اوہدے نک چ پا دتا۔ فیر اوہنے ڈیوٹی لائی، کجھ لوکاں دی ڈیوٹی لائی کہ تسی نا میرے سر وچ لتر مارنے نیں، اپٹھے کہ پتہ نہیں سدھے، لتر مارنے نیں۔ جیہڑا لتر ماردا، اوہنوں چنگیاں نگاہواں نال ویکھیا جاندا۔ اوہ بیچارہ مڑ صبح توں لگ کے شام تائیں لتر مار مار کے، لتر مارن والا تھک جاوے تے اگر لتر تھوڑا کمزور پے جاوے تے نمرود اوہنوں بڑی ڈانٹ ڈپٹ وی کرے کہ توں اپنی ڈیوٹی دے وچ، جیہڑا لتر مارن والا، اوہنوں بڑیاں چنگیاں نگاہواں نال وی نال ویکھدا۔ اسے طریقے 400 سال تیکر اوہدے سر چ لتر لگدے رہے اور 400 سال توں بعد اوہ مچھر دی موت ای مر گیا۔ اس واسطے جناب کدی وی نہیں، اگر طاقت ہتھ وچ ہووے تاں اوہدا غلط استعمال کدی وی نہیں کرنا چاہیدا۔ بندے نوں مثبت استعمال کرنے چاہیدے نیں۔ طاقت، سدا طاقت خدا دی اے اور خدا دیاں جیہڑی طاقتاں نیں، اوہدے اگے نہ کوئی نمرود ٹھہر سکیا، نہ کوئی شداد ٹھہر سکیا، نہ کوئی فرعون ٹھہر سکیا، قارون نہ ٹھہر سکیا، نمرود، ابلیس، کجھ وی نہ، کوئی کافر نہ ٹھہر سکیا۔ اس واسطے کجھ دنیا، جدوں وی کوئی فرعون نے سر چکیا، حضرت موسیٰ علیہ السلام، جدوں وی فرعون دا وقت آیا تے موسیٰ دا وقت نال ای آ جاندا اے۔ میرا آکھن دا ایہہ مقصد آ۔ تے جناب اگلا ابیات اے، علم نہیں کجھ۔ اگلا ابیات، ابیات جیہڑے ہوندے نیں، ایہہ چھوٹی جیہی گل ہوندی، دو لائناں ہوندیاں ہن، لیکن ایہدے مگر بڑا وڈا فلسفہ ہوندا اے۔ بازی جتے یا کوئی ہارے اوہنوں کی، بازی جتے جے کوئی ہارے اوہنوں کی، ویلے اپنی کھیڈے لگیاں رہنا اے۔ بازی جتے یا کوئی ہارے اوہنوں کی، ویلے اپنی کھیڈے لگیاں رہنا اے۔ ایہہ جی اگلے پچھلے پہر دا پرچھاواں ہوندا اے۔ اگر وقت چنگا اے تے اللہ کول دعا کرو، یا اللہ چنگے وقت نوں برقرار رکھیں۔ اگلا پہر دا پرچھاواں اس پاسے ہوندا اے، پچھلے پہر دا پرچھاواں اس پاسے آ جاندا اے، اگلے پہر دا پرچھاواں اس پاسے ہوندا اے۔ پرچھاواں بدلدا رہندا اے۔ جے اگر دن اے تے رات آؤندی ای آؤندی اے، اگر رات اے تے دن نے آنا ای ہوندا اے۔ یہ سب کون سوچتا ہے، بس جس کے پاس تھوڑی سی طاقت مل جائے، اس کے پیر زمین پر نہیں ٹکتے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو، طاقت، ساریاں طاقتاں اللہ دیاں نیں۔ اگر اللہ نے تہانوں طاقت عطا کیتی ہے تے اللہ دی عطا کیتی طاقت ہے نا، جیہڑا کجھ دے سکدا تہاڈے کول تے لے وی سکدا ہے نا۔ تسی اپنی طاقت نوں اگر غلط استعمال کرو گے تے اللہ پاک دی ربوبیت دے جدوں خلاف جاؤ گے تے اللہ پاک دی رسی، اللہ پاک دی لاٹھی بے آواز ہے، اوہنے فیر لاٹھی انج کھڑکانی ہے کہ جس طریقے اوہنے قوم لوط تے کھڑکائی ہے، یا جس طریقے اوہنے کھڑکائی ہے نمرود تے، جس طریقے شداد دی واری آئی، جس طریقے لاٹھی فیر انج کھڑکنی نے، ایہہ پکی ٹھکی گل ہے۔ جے اگر اللہ پاک طاقتاں دیندا ہے تے اوہنوں استعمال کرنا وی اللہ کریم کولوں منگ لیا کرو کہ یا اللہ، توں طاقت عطا کیتی ہے تے سانوں حق سچ بولن دی، انصاف کرن دی توفیق عطا فرما۔ میرے سامنے وی ہر گھر دے کوئی نہ کوئی مسئلے ضرور نیں۔ میرے گھر دا وی اک مسئلہ ہے اور میرے سامنے جدوں ایہہ مسئلہ آیا، پہلے تاں میں اس مسئلے دے وچ انٹرسٹڈ ہی نہیں آسوں، کیونکہ دو بھین بھراواں دا مسئلہ آ۔ میں آکھیا ہن دو بھین بھراواں دا مسئلہ ہے، ایہدے وچ مینوں دخل اندازی نہیں دینی چاہیدی، لیکن فیر مینوں ایہدے اندر دخل اندازی دینی وی پئی۔ جی، مطلب کیا ہے اس کا، اس بات کروڑوں کی دکان پکوڑوں کی؟ جی، ایہہ کون نیں جناب؟ ریحان لوگ، ریحان لوگ۔ جی تسی، شعیب بھائی، تسی کافی دناں توں بعد آئے۔ السلام علیکم جی، کیا حال ہیں آپ کے؟ شعیب بھائی، الحمدللہ، بالکل ٹھیک ٹھاک جی، میں خیریت نال ہاں، الحمدللہ۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی تندرست رہو، ہسدے وسدے دسدے رہو، کدی کوئی غم دا سایہ۔ اج کافی دناں بعد تسی تشریف فرما ہوئے۔ گوجرانوالے دی سرزمین دے نال ایہناں دا تعلق ہے، شعیب بھائی دا، اور بڑے اچھے انسان نیں اور میرے پکے ویور نیں۔ جناب، اج کافی دناں توں بعد دوبارہ تشریف فرما ہوئے نیں، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ساڈا جیہڑا ایہہ براڈ ہوندی ہے، اس براڈ دے اُتے کوئی غیر معیاری گفتگو نہیں ہونی چاہیدی، کیونکہ فیملیاں بیٹھ کے ویکھدیاں نیں۔ باقی جیہڑے تہاڈے پروگرام نیں، جس طریقے چل رہے نیں، ایہہ جناب بالکل چلدے رہنا چاہیدا ہے۔ پنجابی براڈ ہے اور پنجابی وچ تسی کوشش کرنی کہ گفتگو ہووے۔ آکھدے پئے نیں، السلام علیکم جی، کیا حال ہے؟ بالکل شعیب بھائی، میں ٹھیک ٹھاک ہاں اور ابیات دا سلسلہ ساڈا جاری و ساری ہے اور میں امید کرنا کہ تسی وی انشاءاللہ تعالیٰ ایہدے وچ اپنا حصہ شامل کرو گے کہ مکدی اے ہر گل اخیر مقدراں تے، مکدی اے ہر گل اخیر مقدراں تے، میں زردار وی ہوکے بھردے ویکھے نیں۔ میں زردار وی ہوکے بھردے ویکھے نیں۔ بالکل جی، مقدراں دی گل ہوندی ساری، ایتھے پرچھاواں اگلے پچھلے ٹائم the ہے۔ میں زردار وی ہوکے بھردے ویکھے نیں، اور رونا میرے اندر سارا ایہو ہے۔ دل تے ذہن اجوڑ بنائی رکھدے نیں۔ جیہڑی گل دل کردا، اگر ذہن وی من جاوے تے فیر تے گل کمالاں ہو جاون نا۔ خیال ٹی وی یوٹیوب چینل ہے، اس توں علاوہ اپنا اک اردو the channel ہے، اوہنوں جا کے ضرور تسی وزٹ کرنا ہے۔ اوہدے اُتے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں، مونیٹائز چینل ہے اور اس تے ویوز نہ ہون دے برابر نیں۔ سارے دوستاں نوں دعوت ہے کہ ایویں باجماعت اک واری اوہنوں ضرور وزٹ کرو۔ باقی پنجابی وسیب وی الحمدللہ چند دناں توں بعد مونیٹائز ہون جا رہیا ہے اور تہاڈے دوستاں دے تعاون نال میری یوٹیوب فیملی دے جتنے کہ ممبر نیں، سارے میرے نال مخلص نیں، میرے نال ڈھیر سارا پیار کردے نیں۔ اللہ کریم تہانوں سلامت رکھے۔ محفل وچ دل میرا وی لگ جانا سی، جے کوئی میرے ورگا کلا مل جاندا۔ بالکل جناب، اگر دنیا دے اُتے جتنے کہ وی لوگ ہے نیں، ہر بندے دی دنیا علیحدہ علیحدہ ہے۔ کوئی اپنی کیٹیگری دے بندے ہر بندہ لبھ رہیا ہوندا ہے، اپنا ہر بندہ چلا رہیا ہوندا سسٹم۔ اگر جوئے باز دی دنیا علیحدہ ہے۔ آج نیٹ ورک صحیح نہیں چل رہا، VPN لگا کر آیا ہوں۔ شعیب بھائی، تسی سب توں پہلے تے دسو بھئی تسی اتنے دن شارٹ رہے، تہاڈی چھٹی ہو گئی، اتنے دناں توں تسی بعد آئے ہو، خیریت تاں ہے؟ بالکل گھر امن ہے نا، امان ہے؟ اللہ کرے گھر امن امان ہووے۔ اور تسی اپنے شوق نال اگر وی لاگ تے نہیں آئے تے کوئی ایشو نہیں ہے، کوئی براڈ ضروری نہیں ہے۔ اور اگر کوئی گھر وچ مسئلہ ہے تے میری دعا ہے کہ اللہ کریم تہاڈے اس مسئلے نوں جلدی توں جلدی حل فرماوے اور تہانوں کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ اور کوئی تنقید کرن والے یا ہوٹنگ کرن والے ساڈے کول دور رہن۔ باقی جیہڑے نیں اپنیاں گلاں باتاں، کوئی دو چار شعر جیہڑے نیں اوہ چنگے جیہے شعیب بھائی لکھ کے تسی سینڈ کرو۔ تہاڈے جیہڑے شعر ہوندے نیں، تہاڈی جیہڑی ہوندی ہے، مطلب انتخاب تسی کردے ہو۔ جی بالکل صحیح ہے جی، شکر الحمدللہ تسی ٹھیک ٹھاک ہو، اللہ پاک تہانوں اسے طریقے ٹھیک ٹھاک رکھے اور سلامت رکھے۔ باقی جیہڑے تہاڈے انتخاب کیتے ہوئے شعر ہوندے نیں، بڑے بامقصد ہوندے نیں، بڑے معنی خیز ہوندے نیں، تے تسی ضرور لکھ کے سینڈ کرو تاکہ میرے جیہڑے ہے نیں یوٹیوب فیملی دے جیہڑے حصے نیں، یوٹیوب نے اک فیچر we launch کیتا ہے، انشاءاللہ تعالیٰ اگلے 2 مہینے تک اوہ میرا خیال ہو جانا۔ نیٹ ورک کا مسئلہ تو اب عام ہی ہو گیا ہے۔ نیٹ ورک، پاکستان دے نیٹ ورک نیں، پاکستان دے سارے مسئلے اتنے عام نیں کہ کیہڑے مسئلے نوں سلجھائیے، اک مسئلہ سلجھائیے تے اک نواں کٹا کھلا ہوندا ہے۔ اس واسطے جناب ایتھے مسئلے ہی مسئلے نیں۔ بہرحال تسی ایہناں دی طرف، ایہناں نوں اگنور کر دیو، ایہناں مسئلیاں نوں۔ اور اپنا کم جاری رکھو۔ میں کام پر جاتا ہوں، ایک ہفتہ دن کو، ایک ہفتہ رات کو، اسی وجہ سے نہیں آ رہا تھا۔ اچھا جناب، اللہ پاک تہاڈے کاروبار وچ برکت پاوے۔ تسی کم تے ضرور جاؤ، کم کرنے چاہیدے نیں۔ کم آکھدے نیں نا، مقدراں والے لوگاں دے حصے چ آؤندے نیں، اور دھکے جیہڑے ہوندے نیں، اوہ سست لوگاں واسطے دھکے ہی ہوندے نیں، اور سست جیہڑے اپنی ناکامی دے جیہڑے ہوندے نیں، مطلب ناکام ہو جاندے نیں تے انہاں نوں ذمہ دار اگلیاں نوں فیر ٹھہرائیندے نیں۔ جیہڑے سست لوگ ہوندے نیں، اوہ ناکام واقعی ہوندے نیں۔ ایہہ جگ دے پالن ہار دی اپنی مرضی اے، جیہنوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ بالکل جناب، ایہہ جگ دے پالن ہار دی اپنی مرضی اے، اوہ جیہنوں جتھے رکھے جیہڑے حال دے وچ۔ ایہہ اوہدے سارے معاملات نیں۔ تے اللہ پاک تہانوں دن دگنی رات چگنی ترقی دیوے اور کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے اور تسی بالکل ٹھیک ٹھاک اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کردے رہو۔ گھراں دے وچ معاملات ہوندے نیں، نیچ اوچ ہو جاندی اے، جھونکاں وج جاندیاں نیں، نظر انداز کر دینا سب توں وڈی گل اے۔ نظر انداز کر دتا کرو، جیہڑا تہاڈے میچ دا نہ بندہ ہووے، اوہنوں نظر انداز کر دینا ہی بہتر اے، کیونکہ تسی اگر کسے نوں غصے دا بدلہ غصے نال ویکھو گے نا، فیر اوہدے تے تہاڈے وچ کوئی فرق نہ رہ گیا۔ غصہ، کمزور لوگاں نوں غصہ آؤندا ہوندا اے، تے غصہ اک ٹول اے۔ جس طریقے کہ نٹ بولٹ کھولن واسطے اک چابی اے نا، اسے طریقے غصہ اللہ نے انسان نوں اک ٹول دتا وے۔ غصہ اک اگ اے، ایہدے نال گھر ساڑیا وی جا سکدا اے، گھر دا سوادشٹ کھانا وی پکایا جا سکدا اے۔ ہن اگر تہاڈے ہتھیں سارے معاملے نیں، تسی گھر ساڑنا چاہ رہے ہو یا گھر دا کھانا پکانا چاہ رہے ہو، ایہہ تہاڈے کول آپشن نیں جناب۔ تسی غصے نوں صحیح طریقے نال استعمال کردے ہو یا کہ غصے نوں غلط طریقے نال استعمال کردے ہو، ایہہ تہاڈے ہتھ وچ نیں۔ سینہ اوہدا برفاں نال تے ٹھردا نہیں، سینہ اوہدا برفاں نال وی نہیں ٹھرنا، اوہنے جھولی دے وچ دوزخ پایا اے۔ غصہ نہیں ہے پر، غصہ نہیں ہے پر جی، تے ایہہ جیہڑی پر والی ہوندی، ایہہ مایوسی ہوندی اے جی۔ بہرحال مایوس وی نہیں ہونا، مایوسی بڑی وڈا گناہ نیں، مایوس نہیں ہونا۔ تے تہاڈے رستے وچ جیہڑے تسی اکثر ویکھدے ہو، موٹر سائیکل تے جا رہے ہووو نا، تے تہاڈے پچھے کتا دوڑدا اے۔ بعض اوقات کتے نوں عادت ہوندی، اوہ موٹر سائیکل دے پچھے دوڑ رہیا ہوندا۔ اوہنے موٹر سائیکل نہیں کھوہنا ہوندا تے نہ ہی اوہنے نال جانا ہوندا اے۔ اوہ فیر پچھے کیوں دوڑ رہیا ہوندا اے؟ تسی موٹر سائیکل بریک لاؤ گے، پچھے بھج جائے گا، تسی ٹرو گے فیر پچھے۔ اوہ جیہڑا کتا دوڑ رہیا ہوندا، تہانوں منزل توں بھٹکانا چاہ رہیا ہوندا اے۔ اسے طریقے جدوں تسی اپنی منزل دی طرف بڑھ رہے ہوسو نا، کچھ لوگ اس کتے خصلت دے آ جانے نیں۔ انہاں نے تہانوں منزل توں بھٹکاون دی کوشش کرنی۔ انہاں نے نال نہیں جانا اور نہ ہی انہاں نوں کوئی مقصد ہوندا تہاڈے نال، صرف تہاڈیاں لتاں کھچن پاروں اوہ بالکل سرگرم ہوسن۔ بعض لوگوں کے دلوں میں واقعی ہی سوراخ ہوتے ہیں، ان کے دلوں میں جتنی بھی محبتیں ڈال لیں، وہ خالی رہتے۔ ہائے، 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 کیا بات ہے شعیب صاحب۔ ویکھو نا، میں تہانوں کہیا سی نا کہ تسی جیہڑی گل کرنی اے نا، تہاڈی اک گل کروڑاں دی ہونی، تہاڈی اک گل کروڑاں، تشریح کے ساتھ۔ جی بالکل جی، تشریح ایہدی اس طریقے دی اے کہ کچھ لوگ ایسے ہوندے نیں، انہاں دے دل وچ سوراخ نہیں ہوندے۔ دل وچ جیہڑی شعیب بھائی کہہ رہے نیں، اوہ دل دے سوراخ نہیں ہوندے۔ اوہ دل دے سوراخ ہون تے بندے نوں تے فیر ہاسپٹل جانا پونا جناب، اوہنوں تے فیر ہارٹ دا مسئلہ بن جانا اے۔ دل جیہڑا ہوندا اے نا، اوہدے اندر جنہاں دے سوراخ ہوندے نیں، انہاں دے وچ جتنی مرضی محبت کٹ کٹ کے بھر لو، ریٹرن تہانوں کوئی شے نہیں آنی۔ جیہڑی شے چ تہانوں ریٹرن کوئی نہیں شے آ رہی نا، سمجھ لو اسے شے نوں سوراخ اے۔ بے شک اوہ ویکھن نوں سوراخ نہ وی ہووے، اس چیز دے اندر سوراخ اے۔ محبت وی انہاں لوگاں دے نال جتائی جاندی اے جیہڑے محبت دے قدردان ہوون۔ جیہڑے محبت دے قدردان نہ ہوون، ایہہ محبت بڑے پاک جذبے نیں، ایہہ ہر جگہ تے وی نہیں جناب، ایہہ لٹائے جا سکدے۔ فاروق سیال آکھدے پئے نیں، السلام علیکم۔ فاروق سیال، ویلکم ہو گیا تہاڈا، بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ تہانوں ساریاں دوستاں دی طرفوں، پوری یوٹیوب فیملی دی طرفوں تہانوں ویلکم، جی آیاں نوں، خوش آمدید آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان ودھایا، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اج دی براڈ دے وچ ابیات اور سیانی سیانی اک اک گل تسی لکھ کے بھیجنی اے۔ شعیب بھائی نے بھیجی اے کہ کچھ لوگاں دے دلاں دے وچ سوراخ ہوندے نیں، اوہدے وچ جتنیاں محبتاں ڈال دئیے جناب، اوہ خالی دے خالی رہندے نیں۔ بالکل جی، شعیب بھائی دی گل دے نال میں 100% متفق ہاں۔ اور تسی اپنیاں جیہڑے جذبے نیں، محبت اک پاک جذبے دا نام اے، انہاں نوں اس جگہ تے استعمال کرو جتھے قدر ہووے، اور جتھے قدر نہ ہووے، تہاڈے الفاظ، سونے ورگے الفاظ مٹی ہو جاندے نیں اور سونے ورگے جذبات جیہڑے نیں اوہ سواہ ہو جاندے نیں۔ اور محترمہ صغریٰ بتول صاحبہ، جنہاں دا تعلق عرب دی سرزمین دے نال اے، اوہ فرما رہیاں نیں، بھائی جو آج کل بہت زیادہ جلدی وائرل ہو رہے ہیں نا، عروج کو ہمیشہ زوال ہوتا ہے۔ پھر آپ دیکھیں کہ انہی لوگوں کی ویڈیوز ہی وائرل ہو جاتی ہیں، اتنی شہرت نہیں ملتی جتنی بدنامی مل جائے۔ بالکل جی، تسی ٹھیک فرما رہے ہو، میں تہاڈی گل دے نال 100% متفق ہاں۔ لیٹ اسی وائرل ہو جاواں گے، لیٹ چل جائے گا چینل، لیکن اس طریقے نہیں ہو سکدا کہ اس اتے اسی کوئی غیر معیاری ویڈیو اپلوڈ کریے، جیہڑی کہ ساڈی فیملی چ ویکھ کے، میں ایہہ سوچ رہیا کہ ساڈی ویڈیو اس طریقے دی ہونی چاہیدی کہ فیملیاں چ ویکھ کے ایہدی آواز مٹھی نہ کرنی پوے، آواز تیز کرنی پوے۔ تسی بڑی سوہنی گل فرمائی، اللہ پاک تہانوں سلامت رکھے۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا تعلق اک نیک گھرانے دے نال ہے اور تسی وڈیاں لوکاں دی صحبت وچ رہے ہو اور ایہو جہی گلاں اوہی کردے نیں جیہڑے وڈیاں لوکاں دی صحبت وچ بہندے نیں۔ بے حد شکریہ تہاڈا۔ آکھدے پئے نیں کہ شہرت دو قسم دی ہوندی ہے، اک بدنامی دی شہرت ہوندی ہے اور اک اوریجنل شہرت ہوندی۔ سانوں اوریجنل چاہیدی ہے، ملے تے ٹھیک ہے، نہ ملے تے نہ سہی۔ بدنامی والی شہرت سانوں نہیں چاہیدی۔ اللہ پاک اس توں بچاوے، جیہڑی کہ مرن توں بعد وی ساڈے کم نہ آوے۔ جی، ٹھکرا دیا جس نے خلوص میرا، اسی شخص کو اب کسی مخلص کی تلاش ہے۔ بھائی واہ، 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 کیا کہنے جناب۔ ٹھکرا دیا جس نے خلوص میرا، اسی شخص کو اب کسی مخلص کی تلاش ہے۔ اگر کوئی تہاڈے دروازے تے مخلص آ کے دروازہ کھڑکا دیوے تے اوہدے واسطے تسی اگر دروازہ بند کر لو، فیر ساری زندگی انتظار کرنا پوندا ہے مخلص دا۔ اس واسطے کہ تہاڈی مخلص زندگی وچ لوگ ہے نیں تے انہاں نال چلاکیاں نہ کھیڈو۔ چلاک اج کل کوئی کملا بندہ ہے ہی نہیں، ان پڑھ ہو سکدے نیں، جاہل اج کل کوئی وی نہیں۔ نیٹ دا دور ہے، بڑا تیز ترین دور ہے، اور اس دور دے اندر کسے نوں بے وقوف بنانا، میں سمجھنا کہ ایہہ اوہ بندہ بے وقوفی کر رہیا ہوندا جیہڑا کسے نوں بے وقوف بنا رہیا ہوندا ہے۔ جناب، اج کل بے وقوف کوئی وی کوئی نہیں۔ اور ٹھکرا دیا جس نے خلوص میرا، اسی شخص کو اب کسی مخلص کی تلاش ہے۔ تسی جناب خود مخلص ہو جاؤ، تہانوں مخلص لوگ زندگی وچ کافی سارے مل جان گے۔ خود مخلص بندہ نہیں ہوندا اور مخلص دی محبت نوں فیر ٹھکرا کے نویں مخلص دی تلاش وچ لگ جاندا ہے۔ خود سے بدلن دی کوشش نہیں کرنی تے جناب اگلے بندے دے اندر چینج لیاون دی کوشش کر رہے ہونی۔ کچھ تہاڈے اپنے اصول نیں، انہاں اصولاں دے اتے تسی کاربند رہو، اپنے کچھ زندگی دے اصول بناؤ کوئی، فیر اوہدے اندر تہاڈے اندر نا خرابیاں وی آنیاں نیں، کافی رکاوٹاں نوں فیر نظر انداز کرنا ہے، اصولاں اتے پابند رہنا ہے۔ اصول جیہڑے تہاڈے نیں منفی نہ ہون، مثبت ہون اور اوہ اصول پکے ہون۔ کچھ اصول ہونے چاہیدے نیں نا، ہر جاندار دے اندر اصول ہے، ہر جانور دے اندر اصول نیں، اوہ اپنی اصولاں دے خلاف نہیں جاندے، لیکن واحد انسان ہی ہے۔ میں آکھنا کہ سب توں طاقتور لوہا ہے، لیکن لوہے نوں اگ کھا جاندی ہے اور اگ نوں پانی کھا جاندا ہے اور پانی نوں انسان ایڈا طاقتور ہے کہ پی جاندا ہے اور انسان نوں ملک الموت لے جاندی ہے اور موت نوں صدقہ ٹال دیندا ہے۔ اور وچ کچھ بندے ایسے ہن جیہڑے صدقہ ہی کھا جاندے نیں جناب۔ اچھا جناب، چھا گئے، چھا گئے، چھا۔ جی شعیب بھائی، بے حد شکریہ تہاڈا، تسی بڑے مخلص آدمی اور بڑے پڑھے لکھے۔ مینوں تہاڈے وچوں نا، تہاڈے آون والا جیہڑا کیریئر، نصیب، پیسے نال بندہ وڈا نہیں جے ہوندا۔ پیسہ بہت کچھ ہے لیکن سب کچھ نہیں ہے۔ اور پیسہ ہووے تے اللہ کرے تے اس بندے کول پیسہ ہووے کہ جیہڑا سخی وی ہووے۔ شوم دے ہتھیں پیسہ آیا نہیں۔ جس طریقے قارون بڑا شوم آ، قارون کول بہت مال دولت ہے۔ اور حضرت موسیٰ علیہ السلام نے جدوں سٹیج تے بہہ کے ایہہ وعظ نصیحت کیتی کہ اللہ دے راہ تے خیرات کر، صدقہ کر، اوہنے صدقہ دیون توں انکار کر دتا۔ فیر اوہنوں زمین نے پکڑ لیا، سارا خزانہ وی زمین نگل گئی، قارون نوں وی زمین نگل گئی۔ گویا کہ اوہدی جیہڑی ہے، جیہڑا اوہ بخیل آ، مطلب کنجوس آ، اوہدی کنجوسی نے اوہنوں لے ڈبی۔ بندے نوں ہونا چاہیدا، اتنا تاں کم از کم ہونا چاہیدا ہے۔ اگر تہاڈے کول اک ٹائم the کھانا ہے، دو ٹائم the ہے نا، تے گوانڈھی بھکھا ہے تے اک ٹائم the اوہنوں دے دینا چاہیدا ہے۔ اللہ پاک رزق دین والا ہے کہ بندے دے وس وچ تے ہووے تے اک دن وچ بندے دا رزق بند کر دیوے۔ انج کدی وی نہیں ہویا۔ سارے نتھ مالک دے ہتھ۔ بندہ ایویں بے مہارا بنیا پھردا، ساریاں نتھاں مالک دے ہتھ وچ نیں۔ بندہ تے ایویں بے مہارا۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ، تساں بڑی سیانی گل کیتی ہے اور تساں بڑا سوہنا فرمان جاری کیتا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی سدا سلامت رہو۔ اس براڈ دے اتے سانوں پنجابی وسیب تے کچھ دل والے، اوہ کیویں آکھدے نیں، پیار دے وچ اوزار بڑے نیں، دل نوں سوچ وچار بڑے نیں، ویکھیں دھوکا دے نہ جاویں، تیرے تے اعتبار بڑے نیں۔ اور یاد کرے گی دنیا سانوں، منیا اے فنکار بڑے نیں۔ اور ناز ہوری وی کھا گئے دھوکا، سنیا سی ہوشیار بڑے نیں۔ قوم دی حالت بدلن پاروں، قوم دی حالت بدلن پاروں دل والے دو چار بڑے نیں۔ قوم دی حالت بدلن پاروں دل والے دو چار بڑے نیں۔ ناز ہوری وی کھا گئے دھوکا، سنیا سی ہوشیار بڑے نیں۔ دو چار بندے مخلص لبھ جاون، اتنے کافی نیں۔ بدنامی والی جیہڑی ساڈی مشہوری ہے، اللہ پاک اس توں بچاوے، اور جیہڑی نیکی والی مشہوری ہے، اللہ پاک جلدی توں جلدی مشہور کر دیوے۔ شعیب صاحب نے اک نواں فرمان جاری کیتا جناب، سنو اور مزہ لوو۔ شعر بڑا بہترین بھیجدے نیں اور انتخاب ایہناں دا بہت اچھا ہوندا ہے۔ وہ جنہیں تقدیر روانا چاہیے۔ ایہہ مینوں جی ہن پڑھنا وی نہیں آ رہیا، میں پتہ نہیں میری کوئی نظر دا مسئلہ بنیا کھلوتا یا کہ میں دوسرے پاسے ویکھنا نا۔ انہیں پتھروں سے عشق ہو جاتا ہے۔ بہرحال شعیب بھائی، ایہہ وچ اک الفاظ مینوں، تقدیر رونا چاہیے، انہیں بے قدروں سے عشق ہو جاتا ہے۔ بالکل جناب، ایہہ عشق جیہڑا ہوندا نا، عشق کیہنوں آکھدے نیں؟ عشق توں بچ کے رہنا بھائی، عشق بڑی ہور طرح دی شے ہے، عشق بندے نوں رول دیندا جے۔ عشق کرنا ہے تے اس ذات نال کرو جیہڑی کدی رلن نہیں دیندی۔ انساناں دے جیہڑے عشق نیں، ایہہ رول دیندے ہوندے نیں۔ بالکل جناب، انسان بڑا خود غرض ہے، انساناں دی زندگیاں نال کھیڈ کے خوشی حاصل کرنا چاہندا ہے۔ اللہ پاک تہانوں تہاڈیاں خوشیاں عطا کرے جی۔ بالکل درست کہا آپ نے۔ بالکل جی، میریاں گلاں کوئی وچوں درست وی ہوندیاں نیں، ساریاں گلاں تاں نہیں نا ہونیاں اس طریقے دی۔ جیہڑی درست ہوندیاں نیں، تسی اوہ حاصل کر لیا کرو، اور جیہڑی گل دے اندر کوئی لاجک نہ ہووے یا میری درست گل نہ، تے اوہنوں تسی مینوں کم علم سمجھ کے اگنور کر دتا۔ ایڈی وڈی تے کوئی گل نہیں نا۔ میں تہاڈے توں تھوڑا پڑھیا لکھیا، میں ایڈا پڑھیا لکھیا نہیں ہاں جیہڑا آ کے، میں تے اک اپنا سوشل میڈیا تے ورک کر رہیا کافی دناں توں، اپنا اک روزگار دے معاملات وچ، اور تہاڈی مہربانی، تسی آ کے ویکھدے ہو اور مینوں سپورٹ کر رہے ہو، اس تہاڈی سپورٹ the بے پناہ شکریہ۔ اور میں ایہہ دل دی میرے دی آواز ہے کہ کدی وی نہیں بھلاں گا۔ اگر اللہ پاک نے جیہو جیہا مرضی کوئی مقام دے دیوے، تے میں جیہڑے اپنے مخلص دوست اوہناں نوں کدی وی نہیں بھلاں گا۔ آون والا ہے اک لشکر چانن دا، آون والا ہے اک لشکر چانن دا، نس جانا ہے ایتھوں گھور ہنیرے نے۔ آون والا ہے اک لشکر چانن دا، نس جانا ہے ایتھوں گھور ہنیرے نے۔ اوہ دن دور نہیں کہ جدوں اس چینل پنجابی وسیب نے اور خیال ٹی وی نے بوسٹ ہونا ہے، انشاءاللہ تعالیٰ کسے دے بل بوتے تے نہیں ہونا۔ میں کدی نہیں کسے نوں آکھیا کہ مینوں پروموٹ کر دیو یا نوٹ کر دیو، کوئی نہیں آکھیا۔ اپنے بل بوتے تے ویڈیو اپلوڈ کر رہے ہاں۔ اگر کوئی مخلص، کوئی ساڈی دنیا دا بندہ آ گیا تے انشاءاللہ تعالیٰ سبسکرائب وی کرے گا اور دوبارہ چینل نوں وی ویکھے گا۔ اگر کوئی نہ آ سکیا تاں جناب اوہدی فیر مہربانی ہے۔ چانن دی ہڈ بیتی پوری سمجھن لئی جگراتے دے تھل وچ رہنا پیندا ہے۔ انسان پڑھنے عقل مند نہیں ہوتا، انسان حالات کی وجہ سے عقل مند ہوتا۔ بالکل جی، تہاڈی گل دے نال میں 100% متفق ہاں۔ بھائی محمد فیض عطاری صاحب، اوہ کسے روڑے کول پچھیا نا بھئی کیویں گول ہویا، اس آکھیا ٹھڈے کھا کھا کے۔ انسان جیہڑے نیں نا، انساناں نوں دنیا بہترین استاد ہے۔ یقین کر جاؤ، سکول پڑھ کے ویکھ لوے، ایہو جیہا سبق تہانوں کسے سکول وچ نہیں لبھنا جیہڑا سبق دنیا دیندی ہے۔ ایہو جیہا سبق کسے جناب سکول وچ نہیں پڑھن نوں تہانوں لبھنا جیہڑا سبق جناب دنیا دے دیندی ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ کافی ہوٹنگ کرن والے لوگ آندے نیں میری براڈ تے، اور میں چاہنا کہ میرے نال جتنے کوئی لوگ ہون، مخلص ہون، تھوڑے ہون، مخلص ہون، اور میرے نال مخلص ہے وی نیں۔ اور تہاڈا بے پناہ شکریہ، تسی میری براڈ تے آ کے میرا مان بندے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اج تے کیتا ہے بے قدراں ویلے اس طرح، حسن بازاراں دے وچ وکدا پھردا ہے۔ ہائے، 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 ہائے۔ کیتا ہے بے قدراں ویلے اس طرح، حسن بازاراں دے وچ وکدا پھردا ہے۔ کئی لوگ پڑھے لکھے جاہل بھی ہوتے ہیں۔ بالکل جی، پڑھن لکھن نال جہالت دا تعلق نہیں ہے۔ ان پڑھ میں دانا ویکھے نیں اور پڑھے لکھے جاہل ویکھے نیں۔ تہاڈی گل دے نال میں 100% متفق ہاں۔ پڑھن لکھن جیہڑی تعلیم ہے نا، ایہہ تربیت دی کمی نوں پورا نہیں کر سکدی۔ ایہہ پکی ٹکی گل ہے۔ ایک بات تو بتائیں، گہرے تعلقات اچانک ٹوٹنے کی وجہ کیا ہوتی ہے؟ ہائے، ہائے، ہائے۔ ایک بات تو بتائیں، گہرے تعلقات اچانک ٹوٹنے کی وجہ کیا ہوتی ہے؟ بالکل جی شعیب صاحب، شعیب احمد صاحب، میرا جتنا کہ خود the knowledge ہے نا، جتنا کہ مینوں خود دا تجربہ ہے، میں ایہہ سمجھ سکنا کہ جدوں تسی کسے دی دنیا دی، کسے دی مطلب دی گل نہیں کرو گے نا، تعلقات ٹٹ ہی جانے نیں۔ ہر بندہ اپنی دنیا دی گل سننا چاہندا ہے، اپنے مطلب دی گل سننا چاہندا ہے، دوسرے دی گل سنن واسطے کوئی بندہ تیار نہیں۔ اپنی نصیحت دینا چاہندا اے ہر بندہ، دوسرے دی گل سنن واسطے کوئی بندہ وی تیار نہیں۔ اس واسطے گہرے توں گہرے تعلقات وی ٹٹ جاندے نیں۔ اوہ آکھدے رہے نیں، سب توں زبان کیہڑی مٹھی ہوندی؟ تے وچوں اک سیانا بندہ بولیا، اس آکھیا، مطلب دی زبان بڑی مٹھی ہوندی۔ جدوں کسے نوں مطلب ہویا، تہاڈے نال مطلب ہووے تے نور محمد نہ ہووے تاں نورا، کوئی نہیں اوہ سجن بیلی بندا جدوں مطلب ہو جائے پورا۔ بالکل جناب، جیہڑی مطلب دی زبان ہوندی، بڑی مٹھی ہوندی، اور اچانک کسے واسطے لوگ بدل جاندے نیں۔ جدوں مطلب نکل گیا، اودوں توں کون تے میں کون۔ یہ شعر ہے ان مولویوں کے لیے جو صدقہ کھا جاتے ہیں، دوسروں کا حق کھاتے ہیں۔ جناب جی، مخلص نمازی ہے، ہاں، جتھے مخلص نمازی ہن، اوہ مسجد وی ہے بیت اللہ، جو ملاں دیاں دکاناں ہن، مسیتاں کوں ڈھا دیوو۔ بالکل جناب، میں پورا شعر تہانوں کر کے سنا دینا۔ بڑا سوہنا تہاڈا انتخاب ہے محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی ساڈی براڈ تے آ کے ساڈا مان بندے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، تہانوں سدا سہاگن رکھے۔ کہ آکھدے پئے نیں کہ پاکستان دے وسدے پلیتیاں کوں مکا ڈیوو، متاں جیں وی ایہہ ناں رکھیا اے، ناں اوکوں ولا ڈیوو۔ متاں جیں وی ایہہ ناں رکھیا اے، ایہہ ناں اوکوں ولا ڈیوو۔ پڑھو رحمان دا کلمہ، بنو شیطان دے چیلے۔ منافق توں تاں بہتر ہے جو، منافق، کافر توں تاں بہتر ہے، منافق توں تاں بہتر ہے جو کافر ناں رکھا ڈیوو۔ منافق توں تاں بہتر ہے جو کافر ناں رکھا دیوو۔ جتھاں مخلص نمازی ہن، اوہ مسجد وی ہے بیت اللہ۔ جو ملاں دیاں دکاناں ہن، مسیتاں کوں ڈھا دیوو۔ جو ملاں دیاں دکاناں ہن، مسیتاں کوں ڈھا دیوو۔ اتے انصاف دا پرچم، تھلے انصاف وکدا پیا ہے۔ ایہو جہی عدالت نوں بمعہ عملے اڈا دیوو۔ ایہو جہی عدالت نوں بمعہ عملے اڈا دیوو۔ اور جے سچ آکھن بغاوت ہے، بغاوت نام ہے شاکر دا۔ چڑھاؤ میرا سر نیزے، میرے خیمے جلا دیوو۔ اے پاکستان دے وسدے، پلیتیاں کوں مکا ڈیوو۔ متاں جیں وی ایہہ ناں رکھیا ہے، ناں اوکوں ولا۔ بڑا تساں سوہنے شاعر دی طرف توجہ دیوائی۔ شاکر شجاع آبادی، بہت بڑا نام سرائیکستان دے اندر اور سرائیکی زبان نوں بہت بڑا پروموٹ کرن والا شخص شاکر شجاع آبادی، ایہنوں میرا سلام ہے اور خراج تحسین میں پیش کر رہیا۔ ایہہ بہت بڑا نام۔ اوہ وکھری گل ہے جو ڈھول تیکوں بغیر محنت میں راہ توں ملیاں۔ اوہ وکھری گل ہے جو ڈھول تیکوں بغیر محنت میں راہ توں ملیاں۔ توں میری قیمت صراف توں پچھ، میں اتنا سستا نہام کوئی نہیں۔ اوہ اک وکھری گل ہے کہ جناب شاکر شجاع آبادی رنگے جیہڑے لوگ نیں، پاکستان وچ اوہناں دا جنم ہویا اور ایتھے شاعراں دی، ایتھے فنکاراں دی ایتھے قدر نہیں ہے۔ ایتھے جنہاں دی قدر ہے، اگر میں نام لواں تے جناب قدردان میرے تیکر وی پہنچ سکدے نیں۔ اس واسطے قدر اوہناں لوکاں دی ہے اور شاعراں دی اور ایہناں جیہے جیہڑے ساڈے قیمتی اثاثے نیں، اوہناں نوں ساڈے کولوں۔ ویکھو نا جی، اک بزرگ یا کوئی وی بندہ اگر بھکھ نال مر رہیا نا، تے بھکھ نال مر گیا ہے، فیر اس توں بعد اوہدے ختم تے دیگاں چڑھاون دا کوئی فائدہ نہیں۔ فیر اوہدے روح نوں تکلیف دیون والی گل ہے۔ پہلے تاں اوہنوں جیندے دے نال تعاون کرو نا، تاکہ اوہ بھکھا ہی نہ مرے۔ اگر کوئی بھکھ نال مر رہیا تے کی لگدا ہے کہ بعد وچ تسی 10 دیگاں، 20 دیگاں، 40 دیگاں یا پورے علاقے نوں کھانا کھوا دیندے ہو، تے کی خیال ہے اوہدے روح نوں ایہہ تسکین پہنچ جائے گی؟ ہرگز نہیں۔ جیندے دی خدمت کرو۔ موڈھا مرے ہویاں نوں سارے دے لیندے نیں، جیندے نوں موڈھا دینا مشکل کم ہے۔ جیندے نوں موڈھا دینا چاہیدا ہے، مرے ہویاں نوں تاں سارے ہی دے لیندے نیں۔ ہن اک بندہ دکان تے چلا گیا، کپڑے دی دکان ہووے۔ میں اب الجھتا نہیں ہوں کسی سے، اب الجھتا نہیں ہوں کسی سے، ہار مان جاتا ہوں۔ ہائے، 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 کیا تیری نزاکت ہے اور تیرے شعر دی کیا باریکی ہے شعیب بھائی۔ میں اب الجھتا نہیں ہوں کسی سے، الجھتا نہیں ہوں کسی سے، ہار مان جاتا ہوں۔ بالکل جناب، ہار جاون والے دا ناں ہی ہیرا ہے۔ اور جتن جتن ہر کوئی آکھے توں ہارن کھیڈ فقیرا، جتے دا مل کوڈی ہوندا، ہارے دا مل ہیرا۔ میں اب الجھتا نہیں ہوں کسی سے، اب الجھتا نہیں ہوں، بس ہار مان جاتا ہوں۔ بالکل جی، بڑا سوہنا کردے ہو اور بڑے شعر وچ جی بڑی جان ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ کیہڑی گل کردے پئے سی کہ اک بندہ اک کپڑے دی دکان تے چلا گیا اور اوہنوں آکھن لگا، یار سردی بہت ہے، میں اتوں ننگا واں، تے اگر میں تیری دکان تے مر جاواں تے توں کی کریں گا؟ اس دکاندار آکھیا، تینوں کفن دے کے تینوں دفنا چھڈاں گا۔ اس آکھیا، یار، کفن نہ مینوں دیویں، مرن توں بعد مینوں توں ننگے نوں دفنا دیویں، لیکن جیندے دا تن تاں میرا کج، مینوں سردی تاں نہ لگے، مینوں ہن کپڑے دے دے، مرن توں بعد بے شک کفن نہ دینا۔ یار، کپڑیاں دی ضرورت زندہ لوگاں نوں ہے، جیہڑے جیندے نیں انہاں نوں ضرورت ہے نا۔ مرن توں بعد دیگاں چڑھا دینیاں، مرن توں بعد ایہہ رسماں رواج کر دینے، ایہہ مرن والیاں نوں کوئی وی فائدہ نہیں ہوندا۔ جیندیاں دے نال قدر کرو، مرن والیاں نوں غیر وی دفنا لیندے ہوندے نیں۔ جیندیاں دے نال قدر کرنی چاہیدی جیندیاں دی، مرن والیاں نوں بالکل غیر وی دفنا لیندے نیں۔ اور جنہاں دے احساس مردہ ہو چکے نیں نا، اوہ بیچارے ٹرے وی پھردے نیں تے ہین وی مرے ہوئے۔ جنہاں دے احساسات زندہ نیں، اوہ مرن توں بعد وی لوگاں دے دلاں وچ زندہ رہندے نیں۔ اور اللہ کرے تے ساڈا ضمیر نہ مردہ ہووے، احساسات نہ مردہ ہوون، اور اسی اس طریقے زندگی گزار کے جائیے کہ بعد دے وچ لوگ سانوں اچھے لفظاں نال یاد کرن، نہ کہ برے لفظاں نال یاد کرن۔ بے حد شکریہ تہاڈا۔ آپ لوگ مرنے والوں کی قدر کرتے ہیں۔ اب لوگ مرنے والوں کی، جی، قدر کراون واسطے مرنا پوندا ہے۔ گل تسی ٹھیک پئے کردے ہو۔ لوگاں دے کول قدر کراون واسطے مرنا پوندا ہے۔ اتنا اوکھا جیہڑا ہے نا، ایہہ کنسیپٹ رکھ دتا گیا کہ اگر قدر کرانی تے فیر مرنا پئے گا۔ تے ممکن نہیں۔ اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور میرے دیس دے رکھ انج دے، میرے کول مثال نہیں کوئی، کھڑیا مال کی لبھنا ایتھے، کتی رل گئی چوراں نال۔ اور بڈھا ڈگا سنگھ وڈایاں ووڑ کدی نہیں بنیا، 90 سال دا میک اپ کر کے بابا رلدا چھوراں نال۔ ممکن نہیں اتفاق اساڈا ظالم رشوت خوراں نال، گلاں دے پھٹ مل نہیں سکدے کدی وی مرہم ٹکوراں نال۔ اور شعر ویکھیا، کیڈا بریک شعر ہے کہ شبنم خبرے کی کہہ گئی ہے، سارے پھل انگارے ہو گئے، طوفاناں نوں دوش کی دئیے، خود بے ایمان کنارے ہو گئے۔ کتے چوریاں لبھدے پھردے، بندے بے اعتبارے ہو گئے۔ کتے چوریاں۔ دوستی اور محبت ان سے کرو جو نبھانا جانتے ہوں، نفرت ان سے کرو جو بھلانا جانتے ہوں، اور غصہ ان سے کرو جو منانا جانتے ہوں۔ بھائی واہ، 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 کمال ہے جناب تہاڈا۔ اک اک جیہڑا تسی لکھ کے بھیجدے ہو نا شعیب بھائی، ایہہ سونے دے حروف نال لکھن والی اک کہانی ہے جیہڑی تسی بھیجدے ہو۔ اللہ پاک تہانوں دارین دیاں خوشیاں دیوے۔ تسی وی کسے نیک بخت باپ دے گھر وچ تہاڈی پرورش ہوئی ہے، کیونکہ جیہڑی تربیت ہے نا، تعلیم جیہڑی ہے نا، ایہہ تربیت دی کمی نوں پورا نہیں کر سکدی۔ تربیت والا بندہ ہووے، بے شک ان پڑھ ہووے، فیر وی اوہنوں تسی ویکھو گے، اوہ وی جناب سرداری کرے گا اپنی قوم دی۔ آمین ثم آمین۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی خوش باش رہو۔ میں ساریاں لوگاں تے، مینوں پراؤڈ ہے، مینوں تہاڈے تے فخر ہے۔ جیہڑے دو چار لوگ میرے نال آؤندے نیں میری براڈ تے، مینوں ایہہ کافی نیں۔ قوم دی حالت بدلن دے لئی دل والے دو چار بڑے نیں۔ جیہڑے تسی دو چار تشریف لے کے آ جاندے ہو، میرے واسطے تسی میرے سر دا تاج ہو اور میرے واسطے تسی بہت اہم ہو۔ اور میں تہاڈی ہر دم خیر منگنا کہ میرے سنن والیاں دی اللہ پاک خیر فرماوے، کدی کوئی غم دا سایہ۔ براڈ نوں لائک کر دینا جیہڑے نویں لوگ آ رہے ہو، اور جیہڑے اس توں علاوہ بعد دے وچ ایہہ ویکھسن اس براڈ نوں، شاید اینڈ تک کوئی ویکھدا وی ہے یا کہ نہیں، خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور وزٹ کر لینا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ اک ابیات میری طرفوں وی آ رہیا شعیب بھائی۔ اچھا، دھمی نال ای دل خبرے کیوں مونجھیا اے، اللہ خیر کرے میرے پردیسی دی۔ اللہ، پردیسیاں واسطے وی خیر منگنی چاہیدی۔ اور دھمے نال ای دل خورے کیوں مونجھیا اے، اللہ خیر کرے میرے پردیسی دی۔ جب تک اپنوں کی سنتے رہو گے، ان کا کہنا مانتے رہو گے، ان کے ہاتھ کا کھلونا بنے رہو گے، تو تب تک تعلق بحال رہیں گے۔ او جی، کدے گیا؟ تب تک تعلق بحال رہیں گے، جب ان کا ایک کہنا نہیں مانتے تو پھر تعلق توڑ دیتے ہیں۔ محترمہ صغریٰ بتول صاحبہ، تہاڈی بہت بڑی بات ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ ایسے لوگاں دے نال جنہاں نوں کہنا پوے، کہہ کے کہنا منانا پوے، جیہڑے کہ تہاڈے لئی ویکھ کے تہاڈا گل، تہاڈے روون دے مگر وجہ نہ لبھ سکن، تہاڈے ہسن دے مگر خوشی دی وجہ نہ لبھ سکن، انہاں لوگاں نال تے تعلق ویسے نہیں رکھنا چاہیدا، انہاں نال تے تعلق ٹٹا ٹٹایا رہنا چاہیدا ہے۔ جدوں تہانوں کوئی بندہ ویکھ لوے جیہدے نال تہاڈا تعلق ہے، کسے وی اپنے دے نال تعلق ہے، اور اوہ تہاڈی خوشی دی وجہ ہی نہیں پتہ کر سکدا، تہاڈے غم دی اوہنوں وجہ دا ہی پتہ نہیں لگدا، تے فیر اوہدے نال تعلق کس گل دا؟ کوئی وی نہیں نا تعلق۔ تعلق تاں دل دے رابطے ہوندے نیں۔ اللہ پاک تہانوں اچھے لوگاں دی صحبت دیوے، اللہ پاک تہانوں ہمیشہ سلامت رکھے اور منافقین دی منافقت توں، حاسد دے حسد توں، جادوگراں دی جادوگری توں اور اپنیاں دے وچ چھپے ہوئے سپاں توں اللہ پاک تہانوں بچاوے۔ میری دعا تہاڈے واسطے۔ شعیب بھائی، بے حد شکریہ تہاڈا، تسی ساڈی براڈ نوں آ کے چار چن لائے۔ جناب ملک محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ، تسی ساڈی براڈ تے، تسی ساڈے ریگولر ویور ہو۔ ساری دنیا چھٹی کر سکدی ہے، لیکن میرے بھائی محمد فیاض عطاری صاحب میری براڈ تے ہمیشہ آندے نیں۔ محمد ایان عطاری صاحب میرے نال ڈھیر محبتاں فرمیندے نیں۔ اللہ پاک انہاں دی محبتاں نوں سلامت رکھے اور ہمیشہ ہی میری براڈ تے سب توں پہلا کمنٹ کرن دی کوشش کردے نیں۔ اور محترمہ صغریٰ بتول صاحبہ میرے پکے ویور نیں۔ شعیب بھائی اج کافی دناں توں بعد دوبارہ لوٹ کے آئے، تہانوں اسی welcome back آکھنے آں۔ تسی ساڈی براڈ تے آئے، بڑا ہی چنگا لگا، اللہ پاک سلامت رکھے۔ اور کیڈا اوکھا ہو گیا، کیڈا اوکھا ہو کے پورا ہویا ساں، کیڈا اوکھا ہو کے پورا ہویا ساں، اوہدی یاد نے فیر ادھمویا کر چھڈیا، اوہدی یاد نے فیر ادھمویا کر چھڈیا۔ شعر لکھیا ہے کہ شیشے دے وچ ویکھاں تاں انج لگدا اے، شیشے دے وچ ویکھاں تاں انج لگدا اے، پہلے وی ایہہ بندہ کدھرے ملیا سی۔ شیشے دے وچ ویکھاں تاں انج لگدا اے، پہلے وی ایہہ بندہ کدھرے ملیا سی۔ بالکل جناب، ہن تاں اپنیاں شکلاں شیشے دے اندر ویکھ کے اسی اپنے آپ نوں بھلے پئے ہاں۔ اور تے کدی کدی اپنے آپ نال ملیا کرو ضرور آ کے، اپنے آپ نال گفتگو کیتی کرو۔ دنیا دے اُتے اگر کوئی خیر خواہ ہے نا تہاڈا، تو اوہ تسی خود ہی ہو، کسے تے اتنی توقع نہیں رکھنی، اوہ تسی خود ہی ہو۔ اور دنیا دے وچ اگر کوئی تہانوں خیر خواہ مل جاندا ہے، فیر اوہدے نال چلاکیاں نہیں بندیاں، فیر اوہدے نال مخلصانہ طور تے فیر اوہدی رضا وچ راضی ہو جاؤ۔ ہاں، بالکل جی، جی بالکل، یہ پورا مکمل نہیں لکھا جاتا ہے، اس کے لیے پھر میں نے تھوڑا سا لکھا ہے۔ جی بالکل ایسے ہی ہے پورا، اتنا ہی جو آپ نے سنایا۔ بالکل جی، محترمہ صغریٰ بتول صاحبہ، تسی جیہڑی وی گل لکھ رہے ہو، ایہہ تہاڈی پریکٹیکل گل ہے، کیونکہ دل دیاں آوازاں ہوندیاں نیں جیہڑیاں لکھیاں جاندیاں نیں۔ ایہہ دل دے پہلے خیالات بندے نیں، فیر الفاظ بندے نیں، تحریراں بندیاں نیں، فیر الفاظ بندے نیں، فیر ایہہ بولے جاندے نیں۔ ایہہ کوئی ایویں الفاظ نہیں آ جاندے، کتھوں ہو ہو کے آندے نیں۔ ٹُبھی سوچاں تے کل سمندر جے خود مریوے تاں شعر بندا ہے۔ کسے وی مسئلے تے غور کر کے جے نہ بولیوے تاں شعر بندا ہے۔ بالکل، فیر تحریراں بندیاں نیں۔ جدوں بندے دے وس چ اتنی گل ہی نہ رہ جاوے اور کسے نوں دسنا وی چاہ رہیا ہووے، اوہ فیر دل دے دکھ اپنی کاپی تے لکھ ہی دیندا ہے۔ بالکل جی۔ جی، لکھوں کبھی جو مجھ کو فتویٰ دینے، لکھوں کبھی جو مجھ کو فتویٰ، لگو کبھی جو مجھ کو فتویٰ دینے کا اذاں ملے میں، انسان کا انسان کے آگے رونا حرام ہے۔ جی، تسی ٹھیک آکھدے پئے ہو، تہاڈا جیہڑا مفہوم میں سمجھ گیا کہ انسان دا انسان دے اگے رونا حرام ہے، لیکن ایہہ حرام سارے کھا رہے نیں جناب، انسان ہی تے انسان نوں روا رہیا ہے۔ لکھوں آخر میں تھا۔ اچھا۔ جی، کی آکھدے پئے ہو جی؟ کبھی جو مجھ کو فتویٰ دینے کا اذاں ملے، لکھوں آخر میں تھا۔ اچھا، چلو، بہرحال جس طریقے وی آیا، میں تاں مطلب سمجھ گیا کہ انسان، بندہ بندے دا دارو آ، لیکن جتنا بندے نے بندے نوں روایا ہے نا، اتنیاں اوہناں نوں کسے ہور مصیبتاں آئیاں ہی نہیں۔ اللہ کسے بندے اُتے مصیبت بھیجدا ہی نہیں۔ اللہ تبارک و تعالیٰ 70 ماواں جتنا پیار لے کے بیٹھا ہے۔ اللہ پاک تے انسان دے نال بڑی محبت کردا ہے۔ ایہہ بندہ ہی ہے جیہڑا بندے نوں روا رہیا ہے۔ ہاں جی، بندہ ہی بندے نوں روا رہیا ہے۔ بندہ بندے دا دارو ہے تے بندہ ہی بندے دا مارو ہے۔ اللہ ایسے جنہاں دے اندر درندے چھپے ہوئے نیں، اللہ ایسے بندیاں کولوں بچاوے۔ اور بندہ تاں بندگی نال ہوندا ہے نا، اگر جس انسان دے اندر بندگی نہیں، اوہ بندہ تاں نہ رہ گیا، اوہ تاں درندہ ہو گیا۔ پر نوبت آئی نہیں، نوبت آئی نہ منہ بولن دی، اکھاں دی گل چوکھی لمی ہو گئی ہے۔ بالکل جناب، اکھاں وی گلاں کردیاں نیں۔ انسان دا پورا چہرہ، انسان پورا اک کتاب ہے۔ ایہنوں جدوں پڑھن بہہ جاؤ گے نا، تے کافی کچھ ملے گا ایہدے وچوں۔ جس طریقے سلطان العارفین نے فرمایا کہ دل دریا سمندروں ڈونگھے، کون دلاں دیاں جانے، وچے جھگڑے، وچے جھیڑے، وچے ونجھ مہانے، اور 14 طبق دلے دے اندر تمبو وانگوں تانے، کوئی نہ ملیا محرم دل دا، جیہڑا رمز پچھانے۔ تھوڑا سا سیدھا بیٹھا کریں۔ بالکل جی، میں سارا سدھا بہہ جانا جناب۔ شعیب صاحب، ایہہ ویکھو، لو جناب، میں سارا سدھا بہہ گیا جی۔ تہانوں بے حد شکریہ، تسی ساڈی غلطی کڈھ کے تے جناب سانوں کوئی سکھن دا موقع ملیا اور تسی سانوں ساڈی اصلاح کیتی۔ حضرت پاک علی نے فرمایا کہ کسے نے مینوں اک الفاظ وی دس دتا نا، لو جناب، پاک علی دا فرمان ہے کہ جن نے مینوں اک الفاظ وی دس دتا، اوہ میرا آقا تے میں اوہدا غلام ہاں۔ بے شک اوہ مینوں ویچ لوے تے بے شک رکھ لوے۔ اور مینوں وی کسے نے اگر اک الفاظ وی سکھایا تے میرے واسطے اوہ بہت ہی عزیز ہے اور بڑا ہی میرے واسطے محترم ہے۔ بے حد شکریہ شعیب بھائی، تسی میری اصلاح کیتی، اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی ہمیشہ خوش باش رہو تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ آئندہ واسطے انشاءاللہ تعالیٰ ایہی لوکیشن ہوئے گی جس طریقے آ رہی۔ تسی جناب میری بڑی رہنمائی فرمائی۔ اللہ پاک تہانوں اس دا اجر عظیم عطا فرماوے۔ میں بڑا شکر گزار ہاں۔ براڈ نوں لائک کر دینا، جیہڑے لوگ نویں آ رہے نیں، براڈ لائک کر دینا، لائک کرن نال تہاڈا کوئی وی نقصان نہیں ہونا۔ آمین۔ شعیب بھائی، تہاڈا بے پناہ شکریہ۔ ویکھو نا، جیہڑے مثبت سوچ رکھن والے لوگ نیں نا، اوہ انسان دی اصلاح کردے نیں۔ جیہڑے منفی سوچ رکھن والے لوگ نیں نا، اوہ انسان دے اندروں کیڑے کڈھدے نیں۔ سمجھ آ رہی نا میری گل دی؟ منفی نہ بنو، مثبت لوگ بنو، انسان دی اصلاح کرن والے بنو، نہ کہ انسان نوں ڈی موٹیویٹ کرن والے بنو۔ شعیب بھائی نے بڑا سوہنا مینوں سمجھایا ہے۔ انہاں نوں ایہہ لوکیشن پسند نہیں آئی، ہن مینوں وی ایہہ پسند آ رہی ہے، صاف ظاہر ہے۔ تے انہاں نے اصلاح کیتی، کیونکہ ویکھن والے نوں زیادہ پتہ ہوندا ہے۔ اس واسطے جیہڑے نیگیٹیوٹی رکھدے نیں، لوکاں کولوں دور رہنا ہمیشہ۔ اوہ تہاڈی لتاں کھچن گے، تہانوں اوہ کم دسن گے جیہڑے تہاڈے مطلب نہیں ہونے، تہاڈے معیار دے مطابق نہیں ہونے۔ اور جیہڑے لوگ تہاڈے مخلص نیں، تہانوں اچھی تربیت دین گے، اچھی گل بات کرسن تہاڈے نال، اور اوہ چاہسن کہ جیہڑا ساڈا لگدا بندہ ہے، اوہنوں ایہہ چیز اس تے سوٹ کرے گی۔ ایہو شے وافر اساں فقیراں کول، پیار دی جنوں تھوڑ اے ساتھوں لے جاوے، پیار دی جنوں تھوڑ اے ساتھوں لے جاوے۔ اور ایہو میرے نال گلہ ہے دنیا نوں، ایہو میرے نال گلہ ہے دنیا نوں، اوہدے نال طبیعت میری نہیں رلدی۔ ہاں، ایہو میرے نال گلہ ہے دنیا نوں، ایہدے نال طبیعت میری نہیں رلدی۔ جیہڑا سخت فتون بنا کے ویکھ لواں، کم کدے اخلاق جیہا نہیں کر سکدا۔ اچھا جناب، ابیات نیں اور ابیات سنیا کہ اوکھی ہو گئی اے ہن شام حیاتی دی، اوکھی ہو گئی اے ہن شام حیاتی دی، سٹ جوانی والی جاگن لگ پئی اے۔ بالکل، جوانی دے وچ جیہڑے تسی معاملات کیتے، اوہدی سٹ بڑھاپے وچ جاگدی اے۔ اور جوانی دے وچ جیہڑی عبادت کرنا، ایہہ بہت بڑی افضل عبادت ہوندی اے۔ اور جوانی وچ عبادت کرنا بہترین معاملات نیں۔ اللہ پاک ساریاں نوں توفیق عطا فرماوے۔ کوئی بدل سکدا نہیں اس حقیقت نوں، کوئی بدل سکدا نہیں اس حقیقت نوں، دو تے دو آخر چار ہی ہوندے نیں۔ بالکل جی، حقیقت ہے جی، دو تے دو چار ہی ہوندے نیں، اس حقیقت نوں کون بدل سکدا ہے؟ جیہڑا قائل کر سکدا ہے جاہل نوں، جیہڑا قائل کر سکدا ہے جاہل نوں، اوہنوں عالم قائل کرنا سوکھا ہے۔ ہاں بالکل، جیہڑا قائل کر سکدا ہے جاہل نوں، اوہنوں عالم قائل کرنا سوکھا ہے۔ اصل تے پتہ اودوں لگدا نا جدوں جاہل نوں قائل کیتا جاوے کسے گل تے، اوہنے تہاڈی گل نوں مننا ہی نہیں۔ اوہ نا جی، جاہل نوں جیہڑا بندہ قائل کر سکدا ہے، اوہدے واسطے عالم قائل کرنا بہت آسان ہوندا ہے۔ بھکھ اجیہا پاگل کیتا بندے نوں، شعر ویکھیا ہے اور اس تے غور وی کرنا ہے۔ بھکھ اجیہا پاگل کیتا بندے نوں، بندہ اپنے آپ نوں کھادی جاندا ہے۔ بھکھ اجیہا پاگل کیتا بندے نوں، بندہ اپنے آپ نوں کھادی جاندا ہے۔ بالکل جناب، بندہ اپنے آپ نوں کھادی جاندا ہے۔ ایہہ بھکھ دی ساری مار ہے۔ بھکھ اجیہا پاگل کیتا بندے نوں، بندہ اپنے آپ نوں کھادی جاندا ہے۔ بے حد شکریہ تہاڈا، بے پناہ۔ ٹائم ہی ختم ہون والا ہے۔ اور جنگ جنگ ہوا دی ہووے چانن نال جدوں، ظاہر گل اے دیوا اوکھا بلدا اے۔ ظاہر گل اے دیوا اوکھا بلدا اے۔ اور جنہوں دتی سی مختاری جندڑی دی، جنہوں دتی سی مختاری جندڑی دی، ساڈی قسمت اوسے گروی رکھی اے۔ ساڈی قسمت اوسے گروی رکھی اے۔ سچا اے اعلان جے سورج نکلن دا، ویکھن والیاں اکھاں نوں کجھ دسے وی۔ سچا اے اعلان جے سورج نکلن دا، ویکھن والیاں اکھاں نوں کجھ دسے وی۔ لوک ایتھے جناب بڑے بڑے دعوے کردے نیں، جس طریقے کردے نیں دعوے، اسی یوں کردے ہاں۔ جیہڑے دعوے دار ہوندے نیں، کوئی اکھاں نوں ساڈیاں نوں وی نظر آوے نا، خالی دعوے نال تے پیٹ نہیں نا بھردا۔ بالکل جی، درست کہا آپ نے، بالکل جی۔ ایہہ میری گل جیہڑی ہے، ایہہ مینوں وی لگ رہیا کہ درست ہے، اور تساں تصدیق کر دتی، تہاڈا بے پناہ شکریہ ہے۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تسی سدا ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم تہانوں نہ ملے۔ تہاڈے غم ساڈے واسطے بہت اندوہ دے باعث بندے نیں۔ اللہ پاک میری پوری یوٹیوب فیملی نوں سدا سلامت رکھے اور میری یوٹیوب فیملی دا کوئی ممبر وی اللہ کریم اوہنوں کسے مصیبت وچ گرفتار نہ کرے۔ میرے واسطے اوہ بہت بڑا مصیبت دا سبب بندا ہے، مینوں بڑی دلی رنج ہوندا ہے اور اللہ پاک تہانوں سلامت رکھے۔ جناب، رستہ روکن لئی میں اس ہنیرے دا، رستہ روکن لئی میں اس ہنیرے دا، بال کے رکھے نین، بال کے رکھے نیں کجھ دیپ دعاواں دے۔ رستہ روکن لئی میں اس ہنیرے دا، بال کے رکھے نیں کجھ دیپ دعاواں دے۔ بالکل جی، دعا جیہڑی ہوندی نا، ایہہ دعا بہت بڑی چیز ہے، جیہڑی کہ جناب تقدیر انسان دی نوں بدلیا جا سکدا ہے۔ جے میں اوہنوں چج دے نال ہنڈاؤندا نہ، جے میں اوہنوں چج دے نال ہنڈاؤندا نہ، کیوں دینی سی مینوں داد حیاتی نے، کیویں دینی سی مینوں داد حیاتی نے۔ اب نہیں مانگتی خیرات محبت، اب نہیں مانگنی خیرات محبت تجھ سے، جا تیری خیر ہو، ہم نے تیرا شہر ہی چھوڑ دیا۔ بھائی واہ! جا محبت سے تیری میں ہی مکر جاتا ہوں، تیرے ذہن کے پردے سے اتر جاتا ہوں۔ اب میری راہ میں حائل نہیں ہوتی یادیں، اب تیرے شہر سے گزروں تو گزر جاتا ہوں۔ اب میری راہ میں حائل نہیں ہوتی یادیں، اب تیرے شہر سے گزروں تو گزر جاتا ہوں۔ بے حد شکریہ شعیب بھائی، تسی بڑی سوہنی گفتگو فرمیندے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے اور تہاڈے نیڑے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بے حد شکریہ تہاڈا جی۔ کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا اے، کسے سیانے کولوں ہن ایہہ پچھنا اے، اصل حقیقت کی اے میری، کی ہاں میں۔ آمین آکھدے پئے نیں جناب شعیب بھائی، دعاواں وصول کر رہے نیں۔ اللہ پاک میریاں دعاواں نوں قبول فرما لوے نا اگر، تے میری دعا ایہہ ہے کہ یا رب العزت، پیارے حبیب دا صدقہ، جتنے کو وی لوک نیں دنیا دے اُتے، ایہناں نوں بے روز نہ دیویں، کسے دا محتاج نہ کریں اپنے۔ یا اللہ، میری دعا قبول کر لویں، کسے نوں کسے دا محتاج نہ کریں سوائے اپنے۔ یا میرے مالکا، ایہہ میری دعا ہے۔ محتاجی بہت بڑی، بہت بڑی مصیبت ہے۔ اللہ پاک کسے نوں کسے دا محتاج نہ کرے، کسے وی۔ کسے سیانے کول ہن ایہہ پچھنا اے، اصل حقیقت کی اے میری، کی ہاں میں۔ پہلے دن توں خالی کھیسے بھرنے آں، پہلے دن توں خالی کھیسے بھرنے آں، ساڈا کاہدا رولا جتن ہارن دا۔ ساڈا کاہدا رولا جتن، جیہڑے سمجھن والے نوں سمجھ جاسن، ساڈا کاہدا رولا جتن ہارن دا۔ اور جنہاں ہتھاں دے وچ پھل نیں تیرے لئی، جنہاں ہتھاں وچ ایہہ پھل نیں تیرے لئی، اوہناں دے وچ پتھر وی ہو سکدا اے۔ بالکل جناب، اگر صحیح سلامت تسی اپنی سوچ نوں اپنا بنا کے موسم تے چلو گے تے فیر تے ٹھیک اے، نہیں تے لوکاں دے ہتھ چ پتھر ہونے نیں۔ کوئی ضروری نہیں کہ تہانوں پتھر کوئی آ کے مارے، تنقید وی اک پتھر اے اور اللہ کریم اس توں بچاوے۔ تنقید برائے اصلاح ہووے تے وکھری گل اے، لیکن تنقید برائے تنقید ہووے تے اوہدے رنگی مصیبت کوئی نہیں۔ درویشی دا بھیس وٹائی پھردا سی، لٹ کے لے گیا ساڈا۔ ہاں، دوبارہ سنو کہ درویشی دا بھیس وٹائی پھردا سی، لٹ کے لے گیا سعد مرادے لوکاں نوں، لٹ کے لے گیا۔ میں آں سعد مرادا بندہ، میتھوں کھب دا کاں نہیں بندا۔ میں آں سعد مرادا بندہ، میتھوں کھب دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ میتھوں کھب دے کاں نہیں بندے، میرے بیلی تاں نہیں بندے۔ یہ صرف کہاوت ہے، آپ اچھے ہیں تو آپ کے ساتھ اچھا ہوگا۔ بالکل جناب، ایہہ صرف کہاوت ہے۔ اچھیاں دے نال ہی تے جناب ہن جیہڑا نا ایہدا ذرا متبادل ہو چکا وے۔ اج کل اچھیاں نوں نا بے وقوف سمجھیا جاندا ہے۔ جیہڑے تہاڈے نال اچھائی کر رہے نیں نا، اوہنوں سمجھیا جاندا کہ پتہ نہیں ایہہ ویہلے نیں، پتہ نہیں ایہہ بے وقوف نیں۔ اوہ خود حیران ہو جاندے، جنہاں دے نال اچھائی تسی کر رہے ہو، خود حیران ہو جاندے نیں بھئی انج کیویں ہو سکدا ہے؟ ایس دور وچ اچھائی انج کیویں ہو سکدا ہے؟ ایہہ جناب کہاوتاں، ایہہ کہاوت ہی ہے بس، ایہنوں کہاوت ہی تے رہن دیو۔ اچھے لوکاں نوں تو بے وقوف سمجھیا جا رہیا ہے اس دور دے وچ۔ اچھے لوکاں دا تہاڈی زندگی چ آنا، ایہہ تہاڈے مقدر نیں، سنبھال کے رکھنا تہاڈا ہنر ہے، اوہناں نوں بالکل سنبھال کے رکھیا کرو۔ جیہڑا نا جی محمود و ایاز، اک بڑا بہترین قصہ ہے محمود و ایاز دا۔ جیہڑا محمود ہے، ایہہ بادشاہ، جیہڑا ایاز ہے، ایہہ اوہدا ملازم ہے، نوکر ہے۔ تے محمود اتنا پیار کردا اپنے نوکر نال کہ اوہنوں تخت تے نا سجے پاسے بٹھائیندا ہوندا۔ اک واری کی ہویا کہ ککڑی لے کے اک بندہ آیا، ککڑی لے کے آیا دربار دے وچ، اور اوہنے اک ڈکرا کٹ کے محمود نوں دتا۔ تے محمود دی عادت ہے کہ اوہ پہلے کوئی شے وی کھاون والی ہوندی ہے یا کیہڑی وی کوئی شے ہوندی ہے، اوہ پہلے ایاز نوں دیندا ہوندا۔ جدوں اوہنے ایاز نوں دتی، ایاز نے اوہ ککڑی کھا لئی۔ فیر دوسری ککڑی کٹ کے فیر دتی، ایاز نے فیر اوہ ککڑی کھا لئی۔ تیسری ککڑی کٹ کے جدوں آپ کھادی نا، تے اتنی کڑوی کہ بھرے دربار تھکنا پیا۔ اوہ آکھن لگا، "ایاز، اتنی کوڑی ککڑی کھا گیا ایں؟" ایاز نے بڑا سوہنا جواب دتا بھئی حضور، اس ہتھ وچوں مٹھیاں نعمتاں وی تاں کھادیاں نیں، جے اگر ہک کوڑی ککڑی آ ہی گئی تے کی میں ہال ہال پانی شروع کر دیواں؟ جناب، جتھوں تہانوں مٹھیاں نعمتاں مل رہیاں ہون اور کبھی کبھار، کدی کدائیں اوہدے وچ تہانوں کوئی ترش میوہ جات ملے تے اس تے اعتراض نہیں کرنا چاہیدا۔ سکھ جیہڑا دے رہیا ہے، اوہدے کولوں کدی کدی دکھ وی تاں ہو ہی سکدا ہے نا۔ ایاز محمود نوں لوکاں نے آکھنا شروع کر دتا کہ ایاز نے لوکاں نوں پیسے دتے ہوئے نیں کہ جدوں محمود مر جاوے گا، اودوں میں تہاڈے کول واپس لے لاں گا۔ محمود نے بڑا غصہ کیتا، ایاز نوں بلایا کہ ایاز، توں لوکاں نوں پیسے دے رکھے نیں کہ جدوں اوہ ساڈا بادشاہ مر جاوے گا تے توں واپس لے لیں گا؟ اوہناں نے آکھیا، جی حضور، میں دے رکھے نیں۔ ہن کیہڑا ایسا بندہ کہ جیہڑا تہانوں مارن دی جرأت کرے گا یا تہاڈے متعلق کوئی اس طریقے دی بد دعا کرے گا؟ صاف ظاہر ہے، کنے بد دعا کرنا تے آکھنا ہے کہ ساڈا بادشاہ جیندا رہوے تاکہ سانوں قرضہ نہ واپس کرنا پوے۔ ایہہ تے ساڈے کول ہور نظام ہے، کسے دا قرضہ کسے کول لینا ہووے تے اوہ دعا کردے نیں کہ اللہ کرے بندہ مر وی جاوے۔ کیا بات ہے۔ اچھا، اچھے آ گئے ہو، اچھا آ گئے ہو، کیا بات ہے، اچھا آ گئے ہو۔ کی آکھدے پئے ہو جناب؟ شعیب بھائی صاحب، تسی کی فرمایا ہے؟ جناب، اس واسطے نا جی، محمود و ایاز دا اک بڑا اچھا واقعہ ہے، میں ایہنوں بہت دلچسپی نال پڑھدا ہوناں تے کافی سارے واقعات مینوں یاد نیں، اور انشاءاللہ تعالیٰ اک میں براڈ ایسی کرنا چاہ رہیا جیہدے وچ اسی ایہناں پرانیاں گلاں نوں، گلاں باتاں کریے تاکہ ساڈے نالج which اضافہ ہووے۔ ہوندیاں گلاں ہی نیں۔ اور اتن تکر اک گل چھا گئے ہو، آکھدے پئے نیں۔ شعیب احمد صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ تسی سانوں ایہناں نگاہواں نال ویکھدے ہو، تہاڈی نگاہواں دی خوبصورتی ہے، تہاڈے عقل دی ایہہ وسعت ہے۔ تسی اتنیاں وسعتاں دے رہے ہو کہ تسی سانوں جناب نواز رہے ہو۔ اپنے جملے ہی تاں ہوندے نیں۔ علامہ محمد اقبال، ڈاکٹر علامہ محمد اقبال، ایہنوں ڈاکٹر دا کنے خطاب دتا؟ قائد اعظم محمد علی جناح نوں قائد دا کنے خطاب دتا؟ خطاب ہوندے نیں انساناں واسطے۔ جیہڑا کوئی تہانوں خطاب دے رہیا ہے نا، اس تے خوش ہویا کرو کہ ایہہ بندہ مینوں خطاب نال نواز رہیا ہے۔ اگر کوئی تہانوں اچھے لفظاں نال ایس گئے گزرے دور وچ نواز رہیا ہے تے شکر ادا کیتا کرو، یا اللہ، اس بندے نوں کچھ تے نظر آیا نا اس طریقے دا میرے وچ۔ کیونکہ ہر بندہ اس گندی مکھی دی طرح زخم اتے بہون دی کوشش کردا ہے، ہر بندہ تنقید کرن دی کوشش کردا ہے، ہر بندہ چاہندا ہے کہ اگلا بندہ دی میں ایسی خامی کڈھاں کہ لوکاں دی نظر وچ ایہدی عزت ختم ہو جاوے۔ اچھائی دے اتے کوئی وی انگل نہیں رکھدا۔ اچھائی اتے انگل رکھنی چاہیدی تاکہ اوہ بندہ مزید اچھا بنے۔ اگر اوہدی برائی نوں تسی پروموٹ کردے رہو گے، برائی دے اتے نظر رکھو گے، تے اوہ بندے دے اندروں برائی ختم نہیں اس طریقے ہونی، اس طریقے اوہنے چڑھ جانا ہے۔ برائی نوں ختم کرن واسطے اگلے بندے دیاں اچھائیاں گنوانیاں پیندیاں نیں کہ ایہہ تیرے وچ اچھا کم اے، ایہہ تیرے وچ اچھا کم اے، ایہہ تیرے وچ اچھا کم اے۔ اگر وچ اک ایہہ کم نہ ہووے تے ایہہ تیرے اندر مزید اچھا کم ہو جاوے۔ اس واسطے نا جی سمجھاون دا کوئی طریقہ کہ حضرت پاک شہدائے کربلا، حضرت امام حسن پاک تے حسین پاک وضو فرما رہے نیں۔ اک بزرگ آیا، بزرگ آ کے نا وضو کرن لگا تے بزرگ نے وضو غلط کر لیا۔ حضرت حسن پاک، حسین پاک ویکھ رہے ہن۔ انہاں نے ایہہ نہیں فرمایا کہ بابا، وضو غلط توں کر لیا۔ انہاں نے فرمایا، بابا جی، حسن آکھدا اے کہ حسین دا وضو ٹھیک نہیں اے، اور پاک حسین فرمیندے نیں کہ حسن، تیرا وضو ٹھیک نہیں۔ بابا جی، تسی ساڈا وضو ویکھو، ساڈے دوواں وچ وضو کیہدا ٹھیک نہیں؟ جدوں انہاں نے وضو فرمایا تے بابا آکھن لگا، پتر، تہاڈا دوواں دا وضو ٹھیک اے، وضو میرا ٹھیک نہیں اے۔ سمجھاون دے کوئی طریقہ کار ہوندے نیں۔ اگر سمجھاونا کچھ ایسے سمجھاون ہوندا جیہدے اگلا بندہ مزید وگڑ جاندا اے، کچھ سمجھانا ایسا ہوندا اے کہ اگلے بندے دی زندگی بن جاندی اے۔ اس واسطے کسے دی عزت نفس وی مجروح نہ ہووے، اور اگر تسی اوہنوں سمجھاون وچ کامیاب ہو گئے، تہاڈے ورگا دنیا دے اُتے ٹیچر کوئی نہیں، تہاڈے ورگا دنیا دے اُتے قدآور انسان کوئی نہیں، تہاڈے ورگا دنیا دے اُتے جناب اوہ۔ جی جناب، میں تہاڈے کولوں لینا چاہ رہیا چھٹی وی، چھٹی تہاڈے کولوں میں لینا چاہ رہیا۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ فی امان اللہ، کل انشاءاللہ تعالیٰ دوبارہ اک نویں خیالات دے نال نویں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ اور ہر روز میں اس خیال دے نال آؤنا کہ اج شاید میرا چینل مونیٹائز ہو جاوے۔ تساں دوستاں نے میرے نال بڑا تعاون فرمایا اے، تساں دوستاں نے میرے نال بڑی محبت فرمائی۔ اللہ پاک تہاڈیاں محبتاں سلامت رکھے اور تہانوں کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ بے حد شکریہ تہاڈا تے میرا۔ اللہ بیلی، پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔ سدا سلامت رہو، ہسدے رہو، وسدے رہو۔ لیو یار حوالے رب دے میرے چار دناں دے۔ اس دن عید مبارک ہوسی جس دن فیر ملاں گے۔ اور دنیا اُتے بندیا رکھ ایسا بہن کھلون، کول ہوویں تاں ہسن لوکی، ٹر جاویں تاں رون۔ فی امان اللہ، اپنا ڈھیر سارا خیال رکھنا۔ اور اگر کوئی غلطی، کوئی گستاخی ہو گئی ہووے تاں اوہدے واسطے میں معذرت خواہ۔ تے جناب، کل انشاءاللہ تعالیٰ دوبارہ 8:30 یا پورے 8 وجے میں نویں براڈ دے نال تہاڈی خدمت وچ حاضر ہو جاواں گا۔ کل تیکر فی امان اللہ، پاکستان زندہ باد، میرے دوست پائندہ باد۔